سلطان العارفین فرماندے نے پھر ایسے پیر فقیر مرید سارے واسطے ضروری کی ہے محنت شاکا کر کے بڑی محنت نال ان دے واسطے ضروری ہے 12 سال شریعت محمدیہ دے اتے انج عمل کرے رات نو ہاں جی جاگدا رہے زندہ رہے دن نو روزہ رکھے فرمایا او بندے نو مقام حاصل ہو سکتا ہے 12 سال نبی دی شریعت تے عمل کرے کانڈ پچھو نہ سٹے جس لئے 12 سال گزر جاون فرمایا پھر 12 سال طریقت راہ تے قدم رکھے محنت کرے محنت کر کے صرف اللہ باقی رہ جاوے بقایا ہر شے چھڑ دے وے اگے ایتھے گل نہیں مکی میں پھر 12 سال حقیقت دے اندر قدم رکھے کنے سال 12 سال شریعت دے اندر 12 سال طریقت دے اندر 12 سال حقیقت دے اندر گزارے ایتھے گل نہیں مکی فرمایا پھر 12 سال اللہ دی معرفت دے اندر قدم رکھے تے انج ڈوب جاوے کائنات دی ہر شے بھول جاوے فرمایا پھر عشق و محبت دی منزل دے اندر اگ کھولے پھر سمجھ لے بندہ بیٹھا زمین تے ہوئے گا اس دی نظر آسمان چیر جاوے گی رب دے عرش تو بھی اگے گزر جاوے گی اس دی نظر زمین دی پہلی سطح تو 7ویں زمین دی تھلے والی آخری سطح تک پہنچ جاوے گی پھر جا کے سنو مقام سچا تے صدق والا حاصل ہوئے گا اللہ دے بندے ایویں مقام نہیں ملتے ہوندے ایویں مرتبے نہیں ملتے بڑیاں محنتاں درکار نے ایکو الف تیرے درکار ایویں نہیں فرمایا بڑیاں محنتاں درکار نے ہاں جی وہ انہاں چیزاں دے کیوں محتاج نہیں ہوندے ایسا کسی دی خبر لینی ہوئے موبائل استعمال کرنے ہاں جی کوئی خط استعمال کرنے پیغام رساں دے ذریعے پیغام پہنچانے پر اللہ دے پاک بندے انہاں دے محتاج نہیں ہوندے انہاں دا پیغام ہوا پہنچا دیندی ہے ہاں جی حضور فرماتے ہیں نا میرا امتی جڑا درود شریف پڑھتا ہے تو میں محمد تک پہنچ جانا ہے میں محمد دی روح جڑی ہے دوبارہ لٹائی جاندی جسم دے اندر میرا امتی جتے بہ کے درود و سلام پڑھتا ہے رب العالمین ہاں جی ہوا نو حکم دے دیندا اینو پہنچا جتے جاندے ہوا اوتے پہنچا دیندی ہے ہاں جی اگے غور کر اگے فرماندے نے راہ بغیر کامل مرشد تو کدے حاصل نہیں ہو سکتا یہ راہ بغیر کامل مرشد تو کدے حاصل نہیں ہو سکتا تے کامل مرشد ہووے کہندا اللہ دے بندے اگر ایک لالچ دا پردہ پیا ہووے تے کدے بندہ خدا رسیدہ نہیں ہو سکتا خدا تک نہیں پہنچ سکتا جے اینا کو لالچ دا پردہ پیا ہووے رب تک نہیں پہنچ سکتا سلطان باؤ نے آپ ہی فارسی دے اندر سمجھایا ہے کی فرماندے فرمایا باؤ دورا دورا نزدیک از شاہ رگ خدائی چلو بولی تو رکھو سمجھا تو میں دینا ہی ہے اس شیر نو لیکن ذوق تو بنائی رکھو بولو نا اچھی سبحان اللہ باہو تورا تورا نزدیک از شاہ رگ خدائی خدا باتستو تو از وے جدائی فرماتے ہیں اللہ تیری شارک تو نیڑے ہے وہ جدو بندے دی شارک جڑی بندے دے کول بالکل قریب ہے رب دی ذات تیری شارک تو نیڑے ہے فرمایا لیکن پھر بھی تو دور پہ آئے پھر بھی تیرے اتنے پردے پہ گئے نے رب تیری شارک تو بھی نیڑے گھر
قرآن بھی فرماتا ہے نحن اقرب الیہ من حبل الورید. اللہ فرماتا اسی بندے دی اشارہ کہ تو بھی نیڑے آؤ. پھر بندہ کیوں دور ہے؟ وجہ کی ہے؟ دور سے واسطے ہے، اس واسطے بندہ دور ہے. بندے ہوتے حجاب پاوے نے، پردے پاوے نے. اگر اللہ دے نام اس میں جلالت دی برکت بندے نو مل جاوے، پھر خدا دی قسم سارے پردے آپ ہی ہٹ جاون گے. سارے پردے ہی آپ ہٹ جاون گے. صرف حجاب نو ختم کرن دی لوڑ ہے. ہن اگے سمجھ گل نو، حجاب کیڑی شے، پردہ کیڑی شے جڑی بندے ہوتے پا دیندی ہے. کیڑی شے یہ بھی سمجھنا ہے اساں. کیوں بندے نو راز و نیاز سمجھ وچ نہیں آندا؟ کیوں اچا مقام تے مرتبہ بندے دی سمجھ وچ نہیں آندا؟ میرے آقا دی سلطان بہو نے حدیث بیان کیتی ہے. آپ فرماتے ہیں طالب الدنیا مخنث وطالب العقبہ مؤنث وطالب مذکر. فرمایا جڑا بندہ دنیا دے چاون والا ہے ہجڑا ہے، خسرے دی منندے. جڑا آخرت نو چاون والا ہے عورت ہے، مؤنث ہے، مرد نہیں. فرمایا جڑا رب نو چاون والا ہے اونوں ہی مرد آکھیا جاندا ہے. آپ دے ساتھ پابندی کر رہے ہیں. فرمایا جڑا طالب دنیا ہے وہ کون ہے؟ مخنث. مخنث آکھا جاندا ہے ہجڑے نے. اینو آکھا جاندا ہے تے جڑا آخرت دا طالب ہے نماز پڑھے تے منگے رب مینوں جنت دے دے. فرمایا نہیں، اے بھی عورت ہے، اے بھی مرد نہیں. جڑا رب کولوں صرف رب دی ذات منگے، اس میں جلالت دے توفیل، اس میں جلالت دے وسیلے نال جڑا رب کولوں رب منگے، فرمایا اینوں مرد آکھیا جاندا، دوسرے نوں مرد نہیں آکھیا جاندا. گل سمجھ آ رہی کوئی نہیں؟ خود فرماندے نے بھائی سلام ہر وقت خوش نظر حال مستی راچے دانی بے خبری. واصلین جڑے ہوندے نا، یعنی کہ جڑے رب دی ذات تک وصل معرفت والے لوگ ہوندے نے، حقیقت نو سمجھنے والے لوگ ہوندے نے. فرمایا دوویں وقت خوش رہندے نے. ہاں جی، جڑا بندہ بے خبر ہوندا ہے اونوں رب دی مستی واقفیت کدے حاصل نہیں ہو سکدی.